سند دن رات فکر لگی ہوئے روزی پیٹ پالنا صرف پیٹ پالنا صرف پیٹ پالنا رب دے ذکر تو غافل ہو گئے منہ موڑ گئے رب دی یاد تو غافل نماز دا پتہ نہیں قرآن دی تلاوت دا پتہ نہیں ذکر اذکار دا پتہ نہیں اللہ اکبر نبی دے غلام رب دی بارگاہ جھکن دا پتہ نہیں بس صرف پیٹ پالنا میں کما سودا پیٹ بھرے سو رب دی طاقت دا سانو کوئی اندازہ کوئی نہیں رب دی رحمت دا کوئی مان کوئی نہیں اس واسطے نبی دے غلاموں رب نے فرمایا الا لیعبدون میں جن اور انسانوں صرف اپنی عبادت واسطے پیدا کیتا ہے اللہ اکبر رب دی بارگاہ اندر جھکتے صحیح نہ یار رب کیویں کرم نوازیاں فرمائندا ہے رب کیویں رحمت دا نزول فرمائندا ہے اللہ اکبر خواجہ بختیار الدین کاکی رحمت اللہ تعالی علیہ اللہ اکبر ماں نے پوچھا بیٹا 6-7 سال دی عمر پوچھا بیٹا دا ساتھ صحیح تینوں پیدا کیا کیتے آکھن لگا ماما نو رب نے پیدا کیتا کو سبحان اللہ مینوں رب نے پیدا کیتا ہے اچھا ماں کھڑا کی بار روٹی رب کو منگی کر روٹی رب کو منگی کر روٹی رب کو منگی کر ٹھیک ہے میں رب کو منگ سا نبی دے غلاموں حضرت خواجہ بختیار الدین کاکی رحمت اللہ تعالی علیہ مدرسے جو پڑھ کے واپسی آئے اما روٹی فرمایا وضو کر مصلی تے بیٹھ رب کو روٹی مانگ رب کو روٹی اللہ روٹی دے اللہ روٹی دے رب کو منگ دے بیٹھ ماں پریکٹس کریں دی پئی ہے نا ایسیاں ماما اولاد دی تربیت کریں کہ نبی دے غلاموں اللہ کو روٹی مانگ رہی ہے جس وقت ویکھیا گھنٹے ڈیڑھ گزر گئی ہے رب دی یاد بیٹھے رب کو روٹی منگدا بیٹھے اللہ اوپر ماں نے روٹی پکا کے بسترے سے تھلے رکھ چھوڑی تھوڑی دیر بعد ماں نے آواز دی پتر جی اماں رب روٹی بھیج چھوڑی آکھو سبحان اللہ رب روٹی بھیج چھوڑی کئی دیوارہ گزری اسی طرح دے نال ماں روٹی پکا کے بسترے تلے رکھ دیندی ایک دیوار ایسا ہویا ہمسایاں دی فوتگی ہو گئی ماں چلی گئی ہمسایاں دی گھر فوتگی والے گھر پچھو خواجہ بختیار الدین کاکی رحمت اللہ تعالی علیہ آ کے اسی طریقے سے مدرسے جو آئے روٹین کے مطابق اللہ روٹی دے رب روٹی دے مولا روٹی دے اور ماں فوتگی والے گھر بیٹھی ہے خیال آیا او ہو میں تا بیٹے دی روٹی پکا کے اللہ پر بسترے دے تھلے رکھنی آئی بسترے دے تھلے رکھنی آئی آج میرا پوتر دا بھکا بیٹھا ہوسی نبی دے غلام مجھے رہنا ماں آئیے نا ماں آئیے تے ویکھیا بسترے دے تھلے جنت دا کھانا آیا پیا جنت دا کھانا آیا پیا نبی دے غلاموں اس واسطے فرمایا بگڑے سارے کم بڑھاؤندا اللہ ماڑیاں دی گل بڑھاؤندا اللہ ماڑیاں دی گل بڑھاؤندا اللہ پتھراں دے وچ کیڑیاں نوں بھی فکر نہیں پتھراں دے وچ کیڑیاں نوں بھی فکر نہیں گھر گھر دے وچ رزق پہنچاوندا اللہ ماڑیاں دے گل بڑھاوندا اللہ زور نال کو سبحان اللہ سند دن رات فکر لگی ہوئے روزی پیٹ پالنا صرف پیٹ پالنا صرف پیٹ پالنا رب دے ذکر تو غافل ہو گئے منہ موڑ گئے رب دی یاد تو غافل نماز دا پتہ نہیں قرآن دی تلاوت دا پتہ نہیں ذکر اذکار دا پتہ نہیں اللہ اکبر نبی دے غلام رب دی بارگاہ جھکن دا پتہ نہیں بس صرف پیٹ پالنا میں کما سودا پیٹ بھرے سو رب دی طاقت دا سانو کوئی اندازہ کوئی نہیں رب دی رحمت دا کوئی مان کوئی نہیں اس واسطے نبی دے غلاموں رب نے فرمایا الا لیعبدون میں جن اور انسانوں صرف اپنی عبادت واسطے پیدا کیتا ہے